بسم اللہ الرحمن الرحیم فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير دیکھو قرآن میں یہ جا بجا مومنوں، دیکھو قرآن میں یہ جا بجا مومنوں، کیسے القاب رب نے نبی کو دیے، کہیں یاسین کہا کہیں کہا کہا، کہیں یاسین کہا کہیں کہا کہا، نام لے کر خدا نے پکارا نہیں، خوب نام محمد ہے مومنوں، جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں، خود خدا نے نبی سے یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں، خوب نام محمد ہے مومنوں، جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں، خود خدا نے نبی سے یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں، ظلم پہ ظلم سہ کر یہ بولے بلال، ظلم پہ ظلم سہ کر یہ بولے بلال، ظالموں تمہارا یہ غلط ہے خیال، دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں، حمد و ثنا کبریائی یکتائی بڑائی تنہائی شہنشائی ہر قسم کی بڑیائی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے، جو کہ ساڑھے سبنا دا خالق مالک رازق علی کل شیء قدیر یفعل ما یشاء علیم حکیم، بڑا ہی بریک بین اللطیف ہے۔ درود و سلام امام محسن امام الانبیاء انجم طٰہٰ حبیب کبریا احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے، جنہ دی جدوجہد کوشش کاوش دے نال دین اسلام ساڑے تک پہنچن دا سبب اور ذریعہ بنے۔ سلام انہاں ہستیاں تے جنہ نے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ کے اور آپ دا دیدار کر کے
اپنے آپ کو صحابی کہلوان کا شرف حاصل کیتا ہے، دعا کرو اللہ سبنا تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ حضرات بلا تمہید انتہائی اختصار دے نال جو میں آپ احباب دے سامنے بیان کرنا چاہنا، میرا موضوع ہے دین اسلام کی خاطر قربانیاں اور انہاں قربانیاں تے پھر ڈٹ جانا، استقامت اختیار کرنا۔ اے جڑا قرآن حکیم کہ جیڑی بچیاں دی دستار بندی اور بچیاں دی تقسیم اسناد کے موقع تے اسی کٹھے ہوئے ہیں، جمع ہوئے ہیں، اے قرآن کی خاطر کنیاں قربانیاں اور کنیاں تکلیفاں اٹھانیاں پئیاں نے، اور اس دین اسلام کی خاطر کنیاں قربانیاں دینیاں پئیاں نے۔ حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، حضرت یونس علیہ السلام، تمام انبیاء نے حق دا آوازہ بلند کیتا، قوم نے انکار کیتا، حتیٰ کہ مقابلے اندر قوم کھڑی ہو گئی، بڑے بڑے فرعوناں نمروداں دا سامنا کرنا پیا۔ حضرات لیکن وہ لوگ ڈرے نہیں، اللہ دے پیغمبراں نے استقامت اختیار کیتی ہے۔ اسی طرح جویں انہاں نبیاں نے استقامت اختیار کیتی ہے، ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ سلطان مدینہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو بھی استقامت اختیار کرن دا حکم دیتا گیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سب تو زیادہ تکلیفاں انبیاء نو آئیاں نے، پھر اس تو بعد جڑے نیک نے، اس تو بعد جویں جویں بندہ اللہ دے زیادہ قریب ہے اوویں اوویں سونے رب نے انہوں تکلیفاں دے نال دوچار کیتا ہے، آزمایا ہے۔ اور نبی پاک علیہ السلام کو پوچھا گیا اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیا تانوں بھی تکلیفاں آئیاں نے؟ آپ نے فرمایا جنہ مینوں آزمایا گیا ہے انہاں کسی ہور نوں نہیں آزمایا گیا۔ حضرات اے دین ایویں تے نہیں ایک گلدستے دی شکل دے اندر سانوں مل گیا، اس شجر اسلام دیاں بنیاداں دے اندر میرے حضور دا اور حضور دے یاراں دا خون شامل ہے۔ اس شجر اسلام دی آبیاری نبی پاک علیہ السلام دے صحابہ نے اپنے خون دے نال کیتی ہے، اور ساری کائنات دے امام پیغمبر نو حکم دیتا گیا کہ تسی بھی استقامت اختیار کرو۔ قرآن حکیم آیت نمبر 112 سورہ ہود دی، ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے ہیں فاستقم کما امرت ومن تاب معك ولا تطغوا انه بما تعملون بصیر۔ سارے بولو سبحان اللہ، سارے کہو او مسلمانوں کرونا کچھ نہیں کہنے لگا، ماسک پا کے سبحان اللہ کہہ دیو جی ڈر لگتا ہے تو نہیں نہیں نہیں، اچھی بات نہ سارے کہو سبحان اللہ۔ قرآن نے اللہ پاک دا ساری کائنات نے خالق و مالک نے فرمایا اے پیغمبر جی جنہیں میرے نو استقامت اختیار کر گئے، جنہیں میرے ابراہیم استقامت اختیار کر گئے، جنہیں حضرت موسیٰ تے عیسیٰ استقامت اختیار کر گئے، جنہیں حضرت یونس تے ایوب استقامت اختیار کر گئے، تساں بھی استقامت اختیار کرنی ہے۔ قرآن پاک دا دوسرا مقام سورہ حامیم سجدہ، اللہ رب ذوالجلال نے فرمایا الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي
كنتم توعدون۔ اللہ رب الجلال نے فرمایا بے شک وہ لوگ جنہاں کہہ دیتا ساڈا رب اللہ ہے اور دے اوپر ڈٹ گئے استقامت اختیار کی تھی، انہاں واسطے بڑی خوشخبری ہے، نہ کوئی انہاں نوں غم ہوئے گا نہ کوئی انہاں نوں خوف ہوئے گا، اور اساں وہ جنت دے دیواں گے جڑی جنت دا انہاں نال وعدہ کیتا گیا ہے۔ قرآن پاک دا تیسرا مقام سورہ احقاف، ساری کائنات خالق و مالک نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ بے شک وہ لوگ جنہاں ایک ساڈا رب اللہ ہے، ربنا اللہ دا جنہاں لوگاں نے نعرہ لگا دیتا، ساری کائنات خالق و مالک نے فرمایا پھر انہاں واسطے نہ کوئی غم ہوئے گا نہ کوئی خوف ہوئے گا۔ مسلمانوں توجہ فرمانا، وقت دی قلت قرآن حکیم دے بے شمار مقام نے استقامت اختیار کرن دا حکم ایمان والیاں نوں دتا گیا ہے۔ جدوں دین دی خاطر کوئی مصیبت آ جائے، جدوں کوئی پریشانی آ جائے، جدوں کوئی دکھ آ جائے، جدوں کوئی تکلیف آ جائے، پھر تذبذب کا شکار نہیں ہونا، ڈولنا نہیں، پریشان نہیں ہونا، فرمایا بلکہ استقامت اختیار کرنی ہے، او دے ڈٹ جانا ہے، جویں رب دے پیغمبر ڈٹ گئے، جویں نبی دے صحابہ ڈٹ گئے، نبی دے یار ڈٹ گئے۔ مسلمانوں استقامت اختیار کیویں کرنی ہے توجہ فرمانا ہے۔ صحیح البخاری کی روایت ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام انج کر کے بیت اللہ دے نال ٹیک لگا کے آپ تشریف فرمانے، آپ کے صحابی حضرت خباب بن ارطا آکے کہنے لگے محبوب جی ساڑے واسطے اللہ کولوں دعائی کر دیو، ساڑے واسطے کوئی اللہ کولوں مددی جمانگو، کافر بڑا سانو تنگ پہ کر دینے، بڑا پریشان پہ کر دینے، اس دین دی خاطر او مسلمانوں کافران نبی دے یاراں دا جینا حرام کر دیتا ہے، کتے پیارے بلال نو اگ دے کیولیاں تے لٹایا جا رہا ہے اس دین اسلام دی خاطر، کتے پیارے خبیب نو سولی تے لٹکایا جا رہا ہے اس دین اسلام دی خاطر، کتے حضرت آل یاسر دے پورے خاندان مار مار کے شہید کیتا جا رہا ہے اس دین اسلام دی خاطر، کتے حضرت صہیب رومی نو صداواں دتیاں جا رہیاں نے اس دین اسلام دی خاطر۔ حضرت خباب بن ارط رضی اللہ تعالی عنہ کہتے ہیں محبوب سونیو ساڑے واسطے دعائی کر دیو، ساڑے واسطے اللہ کو مددی جمانگو۔ آپ فرما دینے خباب کیا تو ہونی پریشان ہو گئے، حالے دیو وقت نہیں آیا، پہلیاں امتاں دی اندروں اہل حق دے وچوں کسے ایک بندے نو لے آندا جاندا ہے، اور مسلمانوں دین دی خاطر کیویں تکلیفاں اٹھائیاں، اج تینوں تے مینوں دین دی خاطر کوئی تکلیف اٹھانی نہیں پہ رہی، اے دین اسلام اے سچیا سچایا گلدستہ مل گیا ہے۔ ایک حضرت خباب بن ارط کہندے نے سونیو اللہ کو مددی چمنگو، آپ فرماتے نے خباب حالے او وقت نہیں آیا، پہلیاں امتاں وچوں اہل حق دے اندروں کسے ایک نو لے آندا جاندا ہے، انہوں لے آ کے او دے واسطے زمین وچ کڑا کھودیا جاندا ہے، انہوں کڑے اندر رکھ کے او دے سر دے لوہے دا آرا چلا دیتا جاندا ہے، او دے جسم دے دو ٹکڑے کر دیتے جاندے،
لوہے دیاں تنگیاں دے نال دا جسم چھل دتا جاندا ہے، اے چیز بھی انہاں نوں دین اسلام تو نہیں روک دی سی۔ مسلمانوں توجہ فرمانا، ایک صحابی دوسری روایت صحیح مسلم شریف دی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے، آ کے کہندے نے محبوب سونےو مینوں کوئی دین دے بارے ایسی بات دسو جیڑی میں سن کے او دے تے عمل کر لواں تے قائم رہاں۔ آپ نے فرمایا قل آمنت باللہ ثم استقم، تو کہہ میں اللہ تے ایمان لے آندا پھر دے اوپر ڈٹ جا، قائم ہو جا، ڈولی نہ۔ مسلمانوں توجہ فرمایا جینا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دیکھ لو، او میرا سونا حضور دیکھ لو، میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا گھرانہ دیکھ لو، آپ دے یاراں نوں دیکھ لو، دین دی خاطر انہاں لوگاں نے کنیاں قربانیاں پیش کیتیاں نے، دین دی خاطر انہاں لوگاں نے کنیاں تکلیفاں اٹھائیاں نے۔ او نبی جی دے بارے کسے نے کہا حسن و حسین دے نانے دی، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال۔ نہیں سارے کہو سبحان اللہ، اچھی بات نال کہو سبحان اللہ۔ حسن حسین دے نانے دی نہیں ملتی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال۔ رب نے نبی دا، رب نے نبی دا شان بتایا، رب نے نبی دا شان بتایا، سونے نوں معراج کرایا، سونے نوں معراج کرایا، سونے نوں معراج کرایا۔ فرشاں تو فلکاں تے جانے دی، فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملتی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال۔ علم نشرا دے سینے والا، علم نشرا دے سینے والا، ملیا نبیوں مدینے والا، ملیا نبیوں مدینے والا، بد کشتوریوں پسینے والا، جگ وچ ایسے خزانے دی، جگ وچ ایسے خزانے دی نہیں ملتی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال۔ مسلمانوں توجہ فرمانا، ساری کائنات امام پیغمبر آمینہ دیدار شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں دی یار زندگی دیکھ لو، دین اسلام آپ نے کیویں دنیا دے کونے کونے تے پہنچایا، آپ نے مکے دے کافراں نوں کیویں دعوت دتی، آپ نے دین دے اوپر نوجواناں نوں کیویں تیار کیتا ہے، آپ نے دین اسلام دی خاطر کیویں قربانیاں سکھائیاں نے۔ میرے حضور جدوں مکے دے اندر توحید دا اعلان کر دے نے، او مسلمانوں توجہ کریا جے، سونے حضور علیہ الصلوۃ والسلام دے نال او یار بیگانے تے بیگانے اپنے بھی خون دے پیاسے بن گئے۔ حضور اسلام دی دعوت لے کے جڑے بازار اندر جاندے، ابو لہب پیچھے چلا جاندا، آکھدا او لوگو اس نوجوان دی نام لیا جے، تساں نہیں جان دے ساڈا بھتیجا نعوذ باللہ اے مجنون ہو گیا ہے،
دیوانہ ہو گیا ہے، اے نوز باللہ پاگل ہو گیا ہے۔ آقا علیہ السلام اگر بیت اللہ دے اندر عبادت کر دے، صحیح بخاری شریف دے اندر لکھے آئے ایک دن آپ ذہن کعبہ دے اندر اپنے رب دی بندگی اندر مشروف نے، کافران دا ٹولا بیٹھا ہے، ابو جہل کہندا ہے کون ہے جڑا مکے دے فلاں بازار اندر اونٹ ذبح ہوئے او دی اوجڑی اٹھا کے لے آئے گا تے اس محمد نعوذ باللہ کمر تے رکھ دے گا، منا کو پر سمیت اوجڑی اٹھا کے لے آیا۔ عقبہ بن ابی معیط اپنے گماشتیاں نال لے کے میرے حضور دی پیاری کمر تے رکھ دی۔ مسلمانوں توجہ فرمایا جی، حضرت عبداللہ ابن مسعود کمزور صحت دے بندے سے دوڑ کے گئے نے، آپ نے گھر دا دروازہ کھٹکھٹایا، پیاری سیدہ فاطمہ جنہ دے بارے سونے حضور نے فرمایا فاطمہ تے میرے جگر دا ٹکڑا ہے، پیاری فاطمہ نو بلا کے لے آئے، نی فاطمہ تیرے ابا جان جویں کافر دین دے باروں تکلیفاں دے دینے، ایویں اج کافراں نے اوجڑی گوبر سمیت تیرے باپ دی کمر تے رکھ دی۔ پیاری سیدہ دوڑ کے آیا، او بیٹیاں والے بیٹھے ہو میرے بزرگوں توجہ کرے آلے، بیٹیاں جدوں باپ نو تکلیف اندر دیکھ دیاں نے، بیٹیاں نو کتھے برداشت ہوندا ہے، بیٹی سیدہ دوڑ کے آیا این کر کے اوجری نو دھکا مار کے نیچے سٹے آئے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے آپ دی مبارک گردن تو گندگی نو صاف کیتا ہے۔ ایس قدر دین اسلام نال دشمنی رکھن والے کافر نبی پاک علیہ السلام دے گھر دے چار چفیرے نبی دے دشمناں دا کھارے، ایک پاسے عقبہ بن ابی معیط دا کھارے، ایک پاسے ولید بن مغیرہ دا کھارے، قریب ابو لہب دا بھی کھارے۔ مسلمانوں توجہ فرمایا جی، پورے محلے دا گند کٹھا کر کے میرے حضور دے دروازے تے کٹھیاں کر دیں دے، آپ گوشت دے لوتھڑے انج کر کے ایک لکڑی تے اٹھا کے فرما دے، او ولید ابو لہب ابو جہل قاضی ہمسائے کیے، تسی میرے قاضی ہمسائے ہو، تسی میرا خیال نہیں کر دے، کدے آپ دے گھر اندر ہنڈیا دی اوپر کوڑا پھینکیا جاندا ہے، کدے ام جمیل آپ دے اوپر جناب والا کانٹے پھینک دی، کوڑا پھینک دی، کدے آپ دے راستے دے اندر کانٹے دار ٹہنیاں بکھیر دے دی۔ مسلمانوں توجہ فرمایا جے میرے حضور ایتھوں مکیوں تنگ آ کے آپ طائف دی بستی دی اندر چلے گئے، آپ فرماتے نے طائف دے سرداراں نو جا کے او طائف دے سردارو دین اسلام نو من لو، اللہ دی توحید نو من لو، انہاں سرداراں بھی نہ منیا، الٹا میرے حضور نو پتھر مارے، میرے حضور نو زخمی کر دیتا۔ مسلمانوں توجہ فرمایا جے میرے پیارے حضور علیہ السلام دی زندگی دین دی خاطر آپ نے سفر کیتے حتیٰ کہ ہجرت مجبور ہو گئے، او یارے تے نبی نے تسی آکھو گے نبیاں نال تے ایویں ہویا، او ویکھ نبی تے یاراں دے نال نبی تے پیاریاں دے نال۔ مسلمانوں توجہ فرمایا جے او نبی دے یار جنہاں دے بارے کسے نے کیا ہے، اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تمہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تمہارے نے۔ ابو بکر عمر دی شان لوگو، ابو بکر عمر دی شان لوگو، کیویں بیان کراں کیویں بیان ہووے، ابو بکر عمر دی شان لوگو، کیویں بیان کراں کیویں بیان ہووے، عثمان علی دی عظمت تو لکھ جان ہووے، قربان کراں اتے سارے موتی ہیرے نے، اتے سارے موتی
ہیرے نے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے کیا حسن و حسین دیاں شانہ کیا حسن و حسین دیاں شانہ سارا جگ ہے جناں دا پروانہ سارا جگ ہے جناں دا پروانہ سارا جگ ہے جناں دا پروانہ زہرا دیاں اکھیاں دے لال دوئے زہرا دیاں اکھیاں دے لال دوئے حیدر علی جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے توجہ فرمانا او مسلمانوں ساری کائنات امام پیغمبر آمینہ دلال شاہ امم سلطان مدینہ آقا دو جہان ہی تکلیف برداشت نہیں کی دیا بلکہ آپ نے یاراں دیاں داستانہ بھی سن لو او یار اس قرآن تیرے تے میرے تک پہنچان واسطے اس حدیث نو تیرے تے میرے تک پہنچان واسطے اس دین اسلام دی جناب والا آبیاری دے واسطے کنہیں تکلیفاں برداشت کی دیا مسلمانوں توجہ فرمایا جی حضرت سیدنا بلال رضی اللہ تعالی عنہم کتے آگ دے کیولیاں تے لٹایا گیا لیکن بلال پھر بھی اللہ رب ذوالجلال دی توحید دا آوازہ بلند پہ کر دے کتے حضرت پیارے بلال دی اوپر سرخ رنگ دے پتھر رکھے گئے لیکن وہ پھر بھی ڈگمگائے نہیں رب دی توحید دا آوازہ بلند پہ کر دے کتے پیارے بلال دے پیران دے اندر رسیاں بن کے گھسیٹے آ جا رہے بلال پھر بھی نہیں ڈولے مسلمانوں کتے بلال جناب والا تانو تشہید نشانہ بنایا جا رہا ہے بلال پھر بھی نہیں ڈولے کتے حضرت یاسر رضی اللہ تعالی عنہ انہاں دے جناب والا گھر والے انہوں شہید کیتا جا رہا ہے لیکن وہ اسلام تو نہیں پھر میں کیوں نہ کہہ دے میں انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے جانا بھی دیتیاں نبی دے یاراں توجہ کرے آجے نبی دے صحابہ نے دین اسلام دی خاطر کیتے دعوت دے میدان دی اندر لوکاں دے تانے برداشت کیتے گالیاں سنیاں پتھر کھاتے کیتے دعوت و جہاد دے میدان دی اندر نبی دے یاراں نے اپنیاں گردناں کٹائیاں جسماں دے کیمے کروا لے لیکن دین تو نہیں پھرے انہاں دیتیاں نے جانا انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سارے کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ ایڈا موسم ٹھنڈا نہیں جڈے تسی ٹھنڈے ہو گئے ہو ذرا اچھی بات نہ کہو سبحان اللہ انہاں دیتیاں نے جانا انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تانیوں رب نے بھی رتبے کمال دیتے نے میرے ول ویکھو جوانو میرے ول ویکھو سپیکر ادھر بول دے نے میں ادھر بولنا تسی میرے ول تکو میرے ول ویکھو میری گل غور نال سنو سارے مل کے ایک بار اچھی کو سبحان اللہ انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے یاراں دی بات سنیا جی او بزرگو آقا دے اشاریاں تو قربان ہو گئے آقا دے اشاریاں تو قربان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے گھر بارے انہاں گھر بارے انہاں گھر بارے انہاں سونے اتوں بار دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تانوں رب نے
کلے بندے دی آواز تاڑے سارے تو زیادہ ہے، یا جذبہ زیادہ ہے یا آواز زیادہ ہے، کوئی تے گل ہے نا، ذرا سارے کہو سبحان اللہ۔ وہ تو جنی ہو گئی اس تو اچھی کرو بات، کہو سبحان اللہ۔ آقا دے اشاریاں تو قربان ہو گئے، اونا لیتے جنتاں دے اعلان ہو گئے۔ توجہ کرے آج جملہ بڑا پیارا ہے، دائیں بائیں نہ دیکھو، یقیناً میں نے پتا ہے اس مجلس دے اندر بڑے علماء بڑے خطبہ جڑے ایک ایک دن دے اندر 5-5 10-10 تقریراں کرنے والے مسلمانوں توجہ فرما، انہاں آنا ہے خطاب کرنے نے تساں سننا ہے، آ گئے نے واپس نہیں مڑ چلے، تانوں انہاں دا انتظار ہے۔ او مسلمانوں توجہ کرے آج میرے ول تکو یار توجہ کرو، آقا دے اشاریاں تو قربان ہو گئے، اونا لیتے جنتاں دے اعلان ہو گئے، اونا لیتے جنتاں دے اعلان ہو گئے۔ گھر بار اونا سونے اتوں بار دیتے نے، اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تانوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نوں ویکھ لو، حبشی نوں ویکھ لو، ذرا بھی نہیں ڈولیا۔ او یار اج دا بھی نوجوان جڑا نماز پڑھن تو قاصر ہے، اج دا بھی نوجوان جڑا دعوت دین واسطے کتے گلی بازار اندر نہیں نکل سکدا، اج دا بھی نوجوان جڑا اللہ دے دشمناں دے سامنے کھڑا ہون تو کتراندا ہے، اج دا نوجوان جنوں دین اسلام دے شعار جنوں اسلامی نمونے برے لگدے نے، لیکن او بھی تے نوجوان سی مسلمان۔ حبشی نوں ویکھ لو، ذرا بھی نہیں ڈولیا، بلدیاں کولیاں تے ہولے نہیں جی بولیا، بلدیاں کولیاں تے ہولے نہیں جی بولیا۔ کیویں سانوں حوصلے بلال دیتے نے، اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تانوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ سفراں دے وچ جینے، سفراں دے وچ جینے، موڑیاں تے چایا سی، سفراں دے وچ جینے، موڑیاں تے چایا سی، سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا سی، سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا سی۔ اج بھی او آقا جی دے نال سوتے نے، اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے۔ توجہ فرمایا جے مسلمان نبی پاک علیہ السلام دے صحابہ کرام نے دین دی خاطر بڑیاں تکلیفاں برداشت کی ہیں۔ ایک میرے سونے نبی دا یار ہے جدا نام ہے عبداللہ، مسلمانوں غور کر دے جایا جے عبداللہ دا نام ذوالبجادین بھی ہے۔ نبی پاک علیہ السلام مکہ المکرمہ تو ہجرت کر کے آپ تشریف لے گئے مدینہ المنورہ، اور نبی دے نال پیارے سونے محبوب دے نال سچی محبت آپ دے یار دا مکے وچ دل نہیں لگدا، کہیں گئے کیڑا ٹائم ہووے میں بھی جناب والا حضور دے پیچھے پیچھے ٹر جاواں، میں مدینہ المنورہ میں آپ علیہ السلام دا جا کے دیدار کرنا، آپ حضرت عبداللہ ذوالبجادین مسلمانوں توجہ فرمایا جے جدو مکے دے اندروں نکلن لگے، مکے دے اندروں جان لگے، اے حضرت عبداللہ دا چچا جنہ دی کفالت دے اندر ہے، عبداللہ دا باپ سر تے نہیں ہے، اس باپ نے کیا عبداللہ کو مدینے نہیں جانا ہے، دوست محمد صلی اللہ علیہ وسلم دے پیچھے نہیں جانا ہے۔ حضرت عبداللہ کہنے لگے میرے چچا میں نو دس دے میں کیوں نہیں جانا، چچا کہندا ہے او محمد
मुहम्मद नौजुबिल्ला ओते साढ़े दीन तो फिर गया है ओते साढ़े पुत्तां दा मन करे इस वास्ते ओदे कोल नहीं जाना मुसलमानों तवज्जो फरमाया जी हजरत अब्दुल्ला इंज करके तैयारियां कर लईं सदके चचा ने सजावां भी दित्तियां ने और जिस्म तो कपड़े भी उतरवा लए ने कहंदे ए अब्दुल्ला तू नहीं जाना अद्धी रात दा टाइम है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा परवाना है आप दा मुहिब आप दा दीदार करना चाहता है आप दे पीछे जाना चाहता है अपनी मां दे दरवाजे ते गए नी अम्मा इंज करके मैं जाना चाहना ते मेरे चचा ने मेरे जिस्म तो मेरे कपड़े भी उतरवा ले जे तेरे कोल कोई कपड़ा होवे ते मैनू दे दे ताकि मैं सतर ते ढांप लवां मां खरमाई होया कर दिए मां ने एक टाट एक टोटा कपड़ा दे दिता अद्धा अद्धा करके इंज करके फाड़ के अपना सतर ढांप लिया सफर शुरू कर दिया पैदल सफर जारी है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा परवाना है मुसलमानों गौर करे आज मुसलमानों तवज्जो करे आज मक्के तो मदीना तुल मुनव्वरा कोई मोटरवे रोड नहीं बनया कोई डैबो नहीं जाती कोई बस नहीं जाती कोई गड्डी नहीं जाती कोई तैयारा नहीं कोई जहाज नहीं कोई बाइक नहीं कोई साइकिल नहीं कुछ नहीं नबी दा परवाना पैदल ही जाई जा रहा है तन ते कपड़ा कोई नहीं पैर विच जुत्ती कोई नहीं नबी दा यार पिया जांदा है ओ कादियां मजबूरियां अब्दुल्ला तू अज मक्का छड्ड के मदीने जा रहे हैं तेनू मजबूरियां कादियां ने तेनू मसला की है मजबूरी एक ही दिल दे अंदर असां दिल विच एक नू बसा लिया असां दिल विच एक नू बसा लिया सोन पीर असां मदनी बना लिया सोन पीर असां मदनी बना लिया तू की जाने देखन वाले नू की पता है जिदे कोल चले आए ओदी शान की है तू की जाने आका जी दी किड्डी उच्ची शान है तू की जाने आका जी दी किड्डी उच्ची शान है सिफतां करदा रब रहमान सिफतां करदा रब रहमान सद पलकां ते सोने नू बुला लिया सद पलकां ते सोने नू बुला लिया सोन पीर असां मदनी बना लिया सोन पीर असां मदनी बना लिया सोन पीर असां मदनी बना लिया जेड़ा भी कमाल वेखे बड़ा ही प्यारा है जेड़ा भी कमाल वेखे बड़ा ही प्यारा है सवाल की तबू जाल मुखी बन इशारा है कदमा रोड़ा सोने ने पढ़ा लिया कदमा रोड़ा सोने ने पढ़ा लिया सोन पीर असां मदनी बना लिया सोन पीर असां मदनी बना लिया सोन पीर असां मदनी बना लिया तिन्ना दा खाना तवज्जो करया जियो जवानो तिन्ना दा खाना सोने जाबर पकाया सी तिन्ना दा खाना सोने जाबर पकाया सी हांडी विच लब मैं गए खूब ने पाया सी हांडी विच लब मैं गए खूब ने पाया सी 1300-1400 फौजियां ने खा लिया सोन पीर असां मदनी बना लिया सोन पीर असां मदनी बना लिया असां दिल विच एक नू बसा लिया